محمد دیا کیا تعریف سناوا، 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 ادی کالی کملی تو قربان جاوا، ادی کالی کملی تو قربان جاوا، ادی کالی کملی تو قربان جاوا، بڑا ظلم مکے دے کافر کمال دے، بڑا ظلم مکے دے کافر کمال دے، وچے راگ دے کنڈے بچھا دے، انہاں لئی بھی سونے نے منگیا دعا، انہاں لئی بھی سونے نے منگیا دعا، فلک خوبصورت سجایا نہ ہوتا، کسے شہد میں اتسایا نہ ہوتا، نہ اے عرش کرسی نہ اے چند تارے، شب و روز دے اے نہ ہوتے نظارے، نہ جن و بشر تے نہ کوئی پرندہ، حیاتی مماتی نہ مویا نہ زندہ، نہ ہورات قصے نہ آدم نہ ہوا، نہ یعقوب یونس نہ یوسف زلیخا، نہ تختان تاجان سلطان ہوتے، نہ میگھلات والی نہ دربان ہوتے، نہ ملتی کسے نو کدی زندگانی، ہوائے نہ ہوندی نہ ہوتا اے پانی، نبی نہ ولی غوث ابدال ہوتے، نہ اتھے مہینے نہ اے سال ہوتے، نہ میلاد ہوتا نہ اے نعت خانے ثنا خان ہوتے، نہ اے خوش بیانی نہ عرشی نہ فرشی نہ خاکی نہ نوری، زمانے تے کچھ بھی نہ ہوتا ظہوری، کسے شہدوی اتسایا نہ ہوتا، کسے شہدوی اتسایا نہ ہوتا، جو رب نے محمد بڑھایا نہ ہوتا، فلک خوبصورت سجایا نہ ہوتا، کسے شہدوی اتسایا نہ ہوتا، نہ اے عرش کرسی نہ اے چند تارے، شب و روز دے اے نہ ہوتے نظارے، نہ جن و بشر تے نہ کوئی پرندہ، حیاتی مماتی نہ مویا نہ زندہ، نہ ہورات قصے نہ آدم نہ ہوا، نہ یعقوب یونس نہ یوسف زلیخا، نہ تختان تاجان سلطان ہوتے، نہ میگھلات والی نہ دربان ہوتے، نہ میلاد ہوتا نہ اے نعت خانے ثنا خان ہوتے، نہ اے خوش بیانی نہ عرشی نہ فرشی نہ خاکی نہ نوری، زمانے تے کچھ بھی نہ ہوتا ظہوری، نہ عرشی نہ فرشی نہ خاکی نہ نوری، زمانے تے کچھ بھی نہ ہوتا ظہوری، کسے شہدوی اتسایا نہ ہوتا، جو رب نے محمد بڑھایا نہ ہوتا، جو رب